خطیب اسلام حضرت مولانا قاری زاہد حبیب راشدی صاحب جو مرکز حسین ابن علی معموری دے خطیب اور محتمم میں انہوں نے اور انہوں دے رفقا نے مقامی دوستان نے اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران نے جو آج دی یہ بزم سجائی ہے، اللہ سب دی محنت کو اور اخلاص کو قبول فرماوے۔ مہمانان گرامی، علماء کرام، تساں سارے احباب اور خصوصاً اسارے محسن بھائی، نوجوان قائد صاحبزادہ بھائی محمد انس عبدالکریم صاحب جو کہ آج دی بزم دے مہمان خصوصی ہیں، اپنی گناہ گن مصروفیات چوں وقت کٹ کے تشریف گھنن، اللہ انہاں دی زندگی جوانی برکت پاوے۔ اور تساں احباب بزرگ بھرا کافی دیر دے بیٹھے ہو، دین دیاں باتاں سن دے بیٹھے ہو، اللہ تساں سارے دے نیک ارمان پورے فرماوے اور اللہ سب دی حفاظت فرماوے۔ کچھ لوگ ہیں جڑے اپنے سٹیجیں تے اہل بیت دی عظمت بیان کرنا بہت اچھا کرنا چاہیے، اور کچھ لوگ ہیں جڑے اپنے سٹیجیں تے اہل بیت دی عظمت بھی بیان کرنا تے نال صحابہ کرام دے تذکرے بھی کرنا، اچھی بات ہے، کرنا چاہیے۔ صحابہ کرام دی عظمت اچ مقام اچ مرتبے اچ جیڑا بندہ بھی تنقیص کرے، عیب کڈھے یا تھوڑی جی لچک رکھے، اودے اسلام اور ایمان دا کوئی اعتبار نہیں۔ بالکل بے عینی ایویں جیڑا اہل بیت دے بارے تنقیص کرے یا اہل بیت دے بارے بدگمانی رکھے یا اہل بیت دے بارے تھوڑا بہتا شک رکھے، تو ایسے بندے دے بھی اسلام اور ایمان دا کوئی اعتبار نہیں۔ صحابہ کرام بھی سادہ ایمان ہیں اور اہل بیت بھی سادہ ایمان ہیں۔ کافی دیر تو تساں احباب اہل بیت دی عظمت بھی سن چکے ہو، صحابہ کرام دے چرچے اور انہاں دی عظمت بھی سن چکے ہو۔ میں اگر تواڈے چے بات کراں کہ عظمت صحابہ دی خاطر کیا جان دے سو، تساں سارے آکھو جی آ ساڈے وانتے تیار ہیں۔ میں کہ پوچھو اگر میں آکھساں میں بھی جان دے وانتے تیار ہوں۔ جڑے لوگ اہل بیت بیان کرنا، حضرت حسن حسین پاک دی عظمت بیان کرنا، واقعہ کربلا بیان کرنا اور اپنے طریقے تے کرنا، انہاں کی نے پوچھو او اکسن اساں اپنے اہل بیت دی خاطر جان دیون تے تیار ہیں۔ انہاں دی ایک اپنی عقیدت ہے، انہاں دی محبت ہے، اور جڑے لوگ صحابہ کرام دی خاطر مر مٹن تے تیار ہیں، انہاں دی اپنی محبت ہے۔ میں جڑی بات کرنا چاہنا وہ بڑی مختصر ہے، میں زیادہ ٹائم تو نہ گنساں، کافی دیر تے تساں احباب بیٹھے ہو، تساں کھانا بھی کھاونے، شاید نماز عشاء بھی اجا تک پڑھنی ہے۔ تساں جڑے ساتھی بزرگ بیٹھے ہو آپس وچ نہ الاؤ، سجے کھبے نہ دیکھو، دور دراز تو احباب آئے بیٹھن، بس ایک چھوٹا جیاں پیغام دیوان چاہنا اپنے آپ کو، تساں احباب بھی ذرا اگر سمجھ گنسو نال تو انشاءاللہ میں کوئی فائدہ تھی سی تو کوئی فائدہ تھی سی۔ میرا انہاں کے سوال ہے جڑے صحابہ کرام دی گلہ پھاڑ پھاڑ کے عظمت بیان کرنا، میرا انہاں کے سوال ہے جڑے عظمت صحابہ دی خاطر ہاتھ کھڑے کر کے اپنی جان دیون دے وعدے کرنا، میرا انہاں کے سوال ہے جڑے ادن اساں صحابہ دی حرمت تے مر مٹن تے تیار ہیں اور خون دیون تے تیار ہیں، میرا انہاں دوستاں کے سوال ہے جڑے ادن اساں اہل بیت دی خاطر اپنی جان دیون تے تیار ہیں اور اپنا لہو جڑا ہے، خون جڑا ہے او قربان کرن تے تیار ہیں، میرا انہاں کے سوال ہے جڑے واقعہ کربلا کو بڑے شد و مد نال بیان کر کے شان حسنین کریمین نال محبت دا اظہار کرنا، میرا ہر سنی کے سوال ہے، میرا ہر وہابی کے سوال ہے، میرا ہر اہل حدیث کے سوال ہے، میرا تساں ای مجمع چ آون والے ہر مختلف قبیلے نال تعلق رکھن والے پیارے بزرگیں اور دوستے کے سوال ہے،
میرا ہر اہل تشیع نال تعلق رکھنے والے دوست کے سوال ہے. یہ سوال پوری معموری کے ہے، یہ سوال پورے ڈی جی خان کے ہے، یہ پورے سوال پورے پاکستان کے ہے. بھائیو سوال ہے اساں جان قربان کرنے تے تیار ہیں اہل بیت دے نام تے، صحابہ دے نام تے، حسن پاک دے نام تے، حسین پاک دے نام تے، بی بی فاطمہ پاک دے نام تے، علی پاک دے نام تے، صدیق اکبر دے نام تے، حضرت عمر پاک، صدیق پاک، عثمان پاک، علی پاک دے نام تے. لیکن گزارش ہے کہ کیا اساڈے اس کو ایو جیاں بندہ ہے، کیا ساڈے اس کو ایو جیاں بندہ ہے جڑا جان قربان نہ کرے؟ ان دی مہربانی ہو اپنی جان اپنے کے رکھے. جڑا خون قربان نہ کرے اپنے خون کو سلامت رکھے. کوئی ایو جیاں بندہ، کوئی ایو جیاں سنی، کوئی ایو جیاں وہابی، کوئی ایو جیاں اہل حدیث، کوئی ایو جیاں اہل تشیع، کوئی جیڑی قوم دا بھی کوئی ایو جیاں ہے جڑا اہل بیت دے نعرے مارن والا، اہل بیت دی بات منے نہ ہوئے، صحابہ دی عظمت دے نعرے مارن والا، صحابہ دی بات تسلیم کرے نہ ہوئے. کوئی ہے تواڈے وچوں ایو جیاں جڑا صدیق اکبر دی عظمت منے نال صدیق اکبر دی تعلیم بھی منے؟ کوئی ہے ساڈے وچوں ایو جیاں بندہ جڑا حضرت علی پاک نال پیار کرے نہ ہوئے تے حضرت علی پاک دی بات ہی منے؟ ساڈے وچوں کوئی ہے ایو جیاں بندہ جڑا بی بی فاطمہ پاک دے اوتے ایمان آنے نہ ہوئے، پاکیں دا تذکرہ کرے تے انہاں دی بات بھی منے نہ ہوئے؟ اگر اساں انہاں دی بات منے ہیں تے چوریاں ساڈے علاقے اس کون کرن دے؟ اگر انہاں دی بات منے ہیں ساڈے وسیب ڈکیٹیاں کون کریں دے؟ اگر اساں نہیں کریں دے تو کون کریں دے؟ کیا حسین پاک ڈکیٹی کریں دے ہیں؟ کیا علی پاک چوری کریں دے ہیں؟ اگر اساں انہاں دی بات منے ہیں بات ساڈے وسیب شرابہ کون پیندے؟ کیا پاک لوگ شرابہ پیندے ہیں؟ اگر اساں انہاں دی بات منے ہیں، دلوں محبت کریں دے ہیں، انہاں دی تعلیمات تے عمل کریں دے ہیں، تو والے ساڈے اچ نماز کیوں کہنی؟ کیڑی پاک ہستی آئی جڑی بے نماز آئی؟ کیڑا صحابی آئی جڑا بے نماز آئی؟ اہل بیت دا کیڑا شہزادہ ہا جڑا بے نماز آئی؟ اساں کیوں بے نماز ہیں؟ انہا مطلب ہے خیالی پلاؤ پکائی رہنے ہیں، چھڑے پوزے ڈیتی رہنے ہیں، ایک دوجے کو کافر بنائی رہنے ہیں، ایک دوجے کو ٹرکائی رہنے ہیں. میاں تو اہل بیت دا منکر رہیں، او آدھے نا تو صحابہ دا منکر رہیں. اگر میرے کنے پوچھ دے ہو تے اساں سارے اہل بیت دے بھی در حقیقت منکر ہیں تے اساں سارے در حقیقت صحابہ دے بھی منکر ہیں. جنہ انہاں دی تعلیم ساڈے اچ کہنی، انہاں دے فرامین ساڈے اچ کہنی، انہاں دے عمل ساڈے اچ کہنی، انہاں دا کردار ساڈے اچ کہنی. بزرگو ذرا عقل علی گال کرو ول سمجھو اساں انہاں دے منکر ہیں یا نہیں؟ میں اپنی اماں کو آکھاں اماں تو میری اماں ہی، میں کو تیرے نال بڑا پیار ہے، اماں ہی تو میری اماں ہی، گھولے ونجاں میں تیرا پوتراں تو میری اماں ہی. تے اماں کو پانی طلب تھی وے میں پانی نہ بھر دیواں، اماں میں کو کوئی کم دسے میں او نہ کر دیواں، تو میں کیہاں اماں دا پوتراں تے او میری کی اماں ہے؟ اصل تے ہے گال منن. ساڈے وچ کیڑی گال ہے بھلا؟ لاڑیاں اساں منی راندے ہیں، سگریٹ اساں پیندے ہیں، حقہ اساں پیندے ہیں، تماکو اساں تے نسوار اساں کھندے ہیں، دھی دا حق اساں کھادے، بھیڑ دا حق اساں کھادے، بدماشی اساں کریندے ہیں، جوا اساں کھیڑدے ہیں، گکڑا اساں کھیڑدے ہیں تے پاکیں کو منن والے اساں ہیں. تے منکر کون ہے؟ جی اساں منکر نہیں سے تے منکر کون ہے؟ پاکیں کو منن والا ڈاڑھیاں تک نہیں منیندا، پاکیں کو منن والا شراباں تک نہیں پیندا، پاکیں کو منن والا بے نماز تک نہیں ہوندا، پاکیں کو منن والا دھی بھیڑ دا حق تک نہیں کھندا، پاکیں کو منن والا سودی کاروبار تک نہیں کرندا. میرا سونا بھرا پاکیں کو منن والا نشے تھوڑی کرن. بڑے میرے دعوے تواڈے ہن تک تساں سن جو لیو، علماء نے حق ادا کیتا. تساں اج دے ڈی کنے پہلے ڈاڑی تساں اہل تشیع دے سٹیجیں تو بھی سنے عظمت اہل بیت، واقعہ کربلا، حسنین کریمین دی شان. اچھی بات ہے، کرنی چاہیے، انہاں کو حق حاصل ہے، انہاں دا ایک اپنا عقیدہ ہے، موقف ہے، کر ساکو کوئی اعتراض نہیں.
لیکن میرا سوال ہے پوری امت کے ساری دوستیں کے میرے اندر حسین پاک دی شکل ہے یا نہیں؟ بس میں کوئی دا جواب چاہیے. میں جڑا حسین پاک دی خاطر جان دے ونتے تیار ہاں. میرا عقیدہ حسین پاک دے عقیدے جیاں ہے یا نہیں؟ بس میں کوئی سوال چاہیے. میں اگر حسین پاک دی خاطر جان دے ونتے تیار ہاں میرے کپڑے حسین پاک والے ہیں یا نہیں؟ نبی کریم علیہ السلام ڈٹھے حضرت حسن پاک تے حسین پاک رمضان شریف دے وچ جڑا فطرانے دا مال کٹھا کیتا ویندا آئی صحابہ کرام دی نبی کریم ڈیوٹی لیندے ہن فطرانا لوگے کے کٹھا کرندے ہن تے میں ڈھگ لگا پی آئی اون دے وچ کھجوراں وی ہن لوگ نقدی فطرانا کہنا دیندے ہن گندم دی صورت کھجور دی صورت خورد و نوش دی صورت فطرانا دیندے ہن میں ٹھگ پی آئی میرے نبی پاک دی نظر پئیے حسن پاک میرے نبی دے نواسے حسین پاک میرے نبی دے نواسے حضرت علی پاک دے بیٹے تے جنت دے جوانے دے سردار بی بی فاطمہ تزارہ رضی اللہ عنہ دے لخت جگر اجڑا ٹھگ لگا پیا فطرانے دے مال دا انہاں دے نیڑے گئن ایویں ہاتھ شات لینے مال چیک ودے کرنے ہن اجاں چھوٹے بالن تے حضرت حسن پاک حضرت حسن رضی اللہ عنہ نے پنڈ دا دانا چاہتے بھوک محسوس تھئیے پنڈ دا دانا چاہتے نے چاہ کر کے اپنے منہ چپاتے نے نبی کریم علیہ السلام دی نظر پائے گئی امام کائنات جی میں بیٹھے ہوئے ہیں آپ جلدی نال اٹھی کہیں میں ٹور پائیں تیز قدمہ دے نال گئیں حضرت حسین پاک دی تھوڑی تے ڈاڑی علی جاتے اپنا ہاتھ رکھے نے تے امام کائنات نے بیا ہاتھ حضرت حسین پاک دے سر تے رکھیں رسول کریم نے حضرت حسن پاک دے متھے تے بوسا دیتے بوسا دے کے منہ کھولنے منہ کھول کے کھجور دا دانا کٹ گی دینے تے آپ نے فرمائے میرا حسن اے فطرانے دا مال ہے اے صدقے دا مال ہے صدقے دا مال فطرانے دا مال اللہ پاک نے تیرے نانے دی آلتے تے سید تے حرام کر دیتے میرے دیکھو حسن پاک دے نا تے جان قربان کرن دی لوڑ ہی نہیں اپنے کے رکھو حسین پاک دے نا تے خون وہاں ون دی لوڑ نہیں زمین ٹھارن چاہتے ہو وسیب کو ٹھارن چاہتے ہو حسینی بنو جی میں حسین ٹر دیانو ہے ٹرن دی عادت بناو جی میں حسین پاک کھل دیانو ہے کھلن دی عادت بناو جی میں حسن پاک رون دیانو ہے رون دی عادت بناو جی میں حسن پاک دا نکاح ہوئے نکاح دی عادت بناو جی میں حسین پاک دے کپڑے ہوئے کپڑے دی عادت بناو محبت دا من ہے جی میں حسن حسین پاک دی ڈاڑھی آئی ہوئے ڈاڑھی ہوئے جی میں صدیق اکبر دا عقیدہ ہوئے عقیدہ ہوئے میں سینے کٹی رہا میں نعرے ماری رہا میں انہاں دے خلاف تے او میرے خلاف میں سٹیج انہاں دے خلاف بناوا او سٹیج میرے خلاف بناویں انہاں دا طریقہ بھی چنگا نہیں میرا بھی طریقہ چنگا نہیں لوگاں کو سلنا ہونا لوگاں کو بھیڑا ہونا اہل بیت دے منڑا جے کو میرا پیغام ہے اوہیں زندگی گزارو جی میں اہل بیت گزار گئے صحابہ کو مننا لیندہ پیغام ہے اوہیں زندگی گزارو جی میں صحابہ زندگی گزار گئے آپیں آپ رشوت ختم ہوئے سی آپیں آپ جوا ختم ہوئے سی آپیں آپ سود ختم ہوئے سی آپیں آپ مسجدہ بھری جان لگوے سن میرے نبی نے فرمائے حسن اے پنڈ دا دانا نہیں چاونا اے تیرے نانے تے حرام ہے آل رسول تے حرام ہے حسن پاک کیا سوچیں دے حسن کئی دیماریں دے بکھیان آنکھیں نہ چانانا میں چھوٹا بالا کیا ہر جے میں پنڈ دا دانا کھا گنا میرے نبی بھی سوچ سکتے ہیں حسن چھوٹا بال ہے پنڈ دا دانا کھا گنے تھا کیا ہر جے وڈا تھی سی سے سیانا تھی سی حسین پاک دی عظمت دے نعرے مارنا لے ہو اہل بیت دی عظمت دے نعرے مارنا لے ہو صحابہ دی عظمت دے جان قربان کرن دے دعوے کرنا لے ہو
اے تا سوچو اتھا ایک پنڈ دا دانا بھی حرام دا نہیں پیا کھویں دا اسا جیندیں اپنے دھیری دے حق نڑکی گٹھے ہیں اتھا پنڈ دا دانا حرام دا نہیں پیا کھویں دا اسا رات دا لوگے دے زمینے تے قبضے کر گئے ہیں اتھا ایک دانا پنڈ دا نہیں پیا کھویں دا اسا لوگے دے گھا چوری ودے کپے نے ہونے ہیں اتھا ایک پنڈ دا دانا حرام دا نہیں پیا کھویں دا اسا اپنے بھیڑی دے حق کھا گئے ہیں ایک جی اہل بیت نال عظمت ہے اے دوگلی چال کیوں ہے ایک جی صحابہ دی عظمت ہے اے دو نمبری کیوں ہے اتو کچھ تے وچو کچھ اے غداری دا انداز کیوں ہے اے منافقت علا مداج کیوں ہے اوے سر سٹ جی میں حسین پاک سر سٹی کھڑے ہیں ایویں سر خم تسلیم کر جی میں حسن پاک کی تھی کھڑے ہیں اللہ دے نبی نے پنڈ دا دانا نے کھاوڑ دیتا میں رات دا منہ تے کپڑے دے کے لوگاں دے موٹرسائیکل چھکنا تے انہاں دی جان قتل کرنے ہوا میں کو پاکیں دا ڈکیاں پیار ہے اتھا ایک پنڈ دا دانا نہ پیا کھادا میں دا اتھا میں رات دا ڈکے جان کراں لوگیں دے گھرنے میں چواڑ بنیاں تے لوگیں دیاں عزتاں لوٹاں میں کو پاکیں نال کیاں پیار ہے پاکیں نال پیار دا مطلب ہے پاکیں دا کردار بنا اگر صحابہ نال پیار ہے جان دیوان دی لوڑ نہیں صحابہ ساری جان بچاوانا ہے صحابہ سارا تحفظ کراوانا ہے صحابہ ساری سلامتی سوچانا ہے صحابہ ساری حفاظت دا پروگرام بناوانا ہے صحابہ ساری رات نہیں وہانے دے صحابہ سا کو روون نہیں دے دے صحابہ سا کو پھیڑن نہیں دے دے صحابہ سا کو بغض نہیں کرنے دے صحابہ سا کو لڑن نہیں دے دے اہل بیت آپت چلڑ دے کہنال اسا کیوں لڑ دے ہیں اہل بیت سگریٹ کہنا پینے ہیں اسا کیوں پینے ہیں میرا سوال ہے آج دی تقریر میرے سارے بھرا سنو ون کے سارے وسیب کو سنو کیا ضرورت ہے نعرے مارن دی کیا ضرورت ہے سینہ کو بھی کرن دی کیا ضرورت ہے صحابہ دے نام دے اتے جان قربان کرن دے نعرے مارن دی نہ صحابہ دی نماز نظر دیے وسیب نہ صحابہ دی توحید نظر دیے وسیب نہ صحابہ دا چہرہ نظر دے وسیب نہ صحابہ دے شاجیں دی طرح شاجہ نظر جن وسیب نہ صحابہ دے جنازیں دی طرح جنازے نظر دن نہ صحابہ دے کروبار دی طرح کروبار نظر دن نہ صحابہ دی تجارت دی طرح تجارت نظر دیئے نہ صحابہ دی ٹور دی طرح ٹور نظر دیئے نہ صحابہ دے کردار دی طرح کردار نظر دے تیرے دعوے جھوٹیں وچو ہو رہی تے اتو ہو رہی اگر پیار کرنی محبت دا دعوے دار ہیں ولی میں کر جی میں حسن پاک نے کیتا اللہ دے نبی فرمائے حسن پنڈ دا دانا نہ کھا اللہ نے صدقے دا مال تیرے نانے دی آل تے حرام کر دیتے میرے دیکھو یہ پہلا سوال ہے ایک کوئی اہل پاکیں کو منے دے ہو ہاتھ کھڑا کرو جڑے منے دے ہو تلے نہ کرے این ہاتھ کرو جی میں کیتی بیٹھی متھے تے رکھو شوف شوف سرکار نہیں آئی بیٹھی متھے تے رکھو متھے تے چاچا اتے رکھ ای میں تلے پھریں دے ہو میں ہی پھریں دا میں ہی ذرا ڈاڑی تے ہاتھ پھیرو اٹھی کھڑو کوئی اٹھی کھڑے جڑا آکے حسین پاک ڈاڑھی منویں دے آنے کوئی اٹھی کنے دعویٰ کرے جڑا آکے حسن پاک ڈاڑھی منویں دے آنے مذاق بڑھائی ودے ہیں پاکیں دا ذکر کر کے پاکیں دی مخالفت کریں دے ہیں پاکیں دا ذکر کر کے پاکیں دے منکر بڑھے ودے ہیں کیڑا میلا بھیرا ہے جڑا پاکیں دے چہرے دی طرح اپنا چہرہ بڑھاوے تے آج وعدہ کرے یہ ہونے تو کو میں آکھنا ہاتھ کھڑا کرو بھی جان لے ونڈ دے تیار ہو تو صاحب حرمت صحابہ پہ جان بھی کے چٹا کوڑے چٹا کوڑے او بھائی میں کڈنا کے جان قربان کرو میں تے آدھا صرف چہرہ حسین پاک علی کارچہ بناؤ چہرہ حسن پاک علی کارچہ بناؤ کوئی کہہ نہیں بیٹھا توارے وچو حسینی کوئی کہہ نہیں بیٹھا توارے وچو کوئی صدیق عمر فاروق عثمان کو منن اللہ ہونے تو کو شیعہ سنی دا جھیڑا کھتائی ونجا تے ایک دوجے کو مرن مارن تے تیار تھی ویسوں بھی یہ حسین پاک دا منکر ہے یہ صدیق پاک دا منکر ہے وڈا منکر تے میں میرا چہرہ ہی اندے چہرے نال نہیں رلدا میرا مونو گرام ہی انہاں دے مونو گرام نال نہیں رلدا میں انہاں دی پارٹی دا کیویں ہاں
میں انہاں دی پارٹی اج تاں بنساں جداں میرے گھر انہاں دا مونو گرام ہو سی، جداں میرا چہرہ انہاں دے چہرے والی کار ہو سی۔ تواڈے مجمع کے پتہ لگ گئے تواڈے وچ کتنا محبت ہے۔ چلو میرا اگلا سوال، ٹھیک ہے تواڈی مرضی، بھیڑنا نہیں، سارے اہل تشیع حق رکھدن اہل بیت نال محبت کرن دا، جڑے انداز نال کرن انہاں کو جو سمجھایا گئے، صحابہ دی عظمت کو بیان کرن دا سنی حق رکھ دے، لیکن لوہائیں دے کو دس بستہ ہاتھ بادھ کے آدھاں وہ حق تے رکھ دے ہو، انہاں دا کردار کون منے سی؟ وہ تساں چھڑے انہاں دے نعرے مارن، اے تو میں کوئی جواب دے ہو آج معموری آلے، انہاں دی تعلیم کون منے سی؟ انہاں دے عقیدے کون منے سی؟ انہاں نے شاجاں کیتے یا نہیں کیچا؟ تساں اویں کرن دے ہو جی میں انہاں کیچا؟ انہاں نے جنازے پڑھائیں یا نہیں پڑھائے؟ تساں اویں پڑھیں دے ہو جی میں انہاں پڑھائیں؟ انہاں نے کاروبار کیتن یا نہیں کیتے؟ تو آدھے اویں کاروبار ہیں جی میں انہاں دیں؟ اگلی گال سن، نبی کریم علیہ السلام نوکرانیاں بیٹھے وانڈے نیان جلے اکسو میں بس کر لے سا انشاءاللہ، میں بدھی جانا اللہ مولوی کوئی نہیں، پہلی دفعہ ہیں، 1.5 گھنٹہ، 2 گھنٹے، بھی ہے کوئی 2.5 گھنٹے والا بولی لگ دی بھی، 2.5 گھنٹے، ٹھیک، سارے اندھا کام سیدھا کرنا ہوں۔ یہ جن سوال جواب شروع تے چاچا دے انہیں دوجھی تے اٹھی بڑھے، یہ جن سوال تقریر دا موضوع ہے سوال جواب، ٹھیک ہے؟ کوئی پوچھے بھی تقریر کیا ہے بھی سوال جواب، سوال ہی آپ کرے جواب ساکی نے پوچھن سی ایک کلوئی جواب کہنا، میرا ایک بھیرائی حسین پاک تے نبی پاک تے صحابہ پاک دی خاطر اپنی داڑھی چھوڑن تے تیار نہیں، این کلو کیویں امید رکھاں جو ڈکیٹی چھوڑے سی؟ کیویں امید رکھاں جو چوری چھوڑے سی؟ وعدہ ہے دیکھ گئے میرا پکا، یہ میرا بھرا وعدہ کر، ادھا وعدہ اٹھی سی، چلو سارے صلاح پکا وعدہ ہے، اے زندہ باد زندہ باد، زندہ باد، جی آجا ماشاءاللہ، اللہ سارے سجاد جلسہ سجایا ہے بھائی، سجاد باڈا صاحب داڑھی رکھن دا وعدہ کرنا پے، اصل حسینی ہے، میں دعا کرنا آمین کہے اللہ قیامت علی این سارے سجاد بھرا کو پاکیں دے کٹھے جنت اچ مقام عطا کرے، ماں پیو دا فرما بردار بنا وے زند جی عبدالغفار خان تو چپ کر بھر، یہ میرا کام ہے، یہ گولنے میرے اللہ نے، میں بھی ادھے کوئی گال نہیں کی تھی، میرا کام ہے حسین پاک دی محبت دسنا، یہ ہونے رکھا سگریٹ آلی نا گھندہ ہونے سیر سٹے جن پہ سن تلے نا تواری مہربانی ہے جی میں دل رکھا، ٹھیک ہے ہر کوئی میاں کرے، میں صرف اتھا شیعہ کو تم بنایا کیا تے شیعہ کو لو ونجو تے او میں کو تم بن میں انہا کو تم با وہ قوم تمہیں دی راسی کیا، میں ہاتھ باد کے ہی ہو ترلا کرنا آیا، جڑے حسین کو منے دے ہو صحیح مانے حسینی بڑھو، جڑے صدیق عمر کو عثمان کو منے دے ہو صحیح مانے صدیقی بڑھو، بس گال ختم، رولائی ختم، نہ سود راسی، نہ چوری راسی، نہ ڈکیٹی راسی، نہ بے نمازی کوئی راسی، اللہ دی رحمت آوے سی، انہاں دا کردار کہنی ساڑے انہاں دا ایمان کہنی، حسین پاک تے حسن پاک پینڈ دا ایک دانا نہیں چاہتا جو اللہ حرام کر دیتے، میڈا وگار چی مائی وجہ پیا ہوں دے ٹپا خان تُساں کھل دے ہو دل رون دے وجہ پیا ہوں دے، ہون اگلی گال سن، اگلا سوال ہے بی بی فاطمہ پاک کو منے دے ہو ہاتھ کھڑا کرو، اکیویں منے دے ہو میں سمجھو کیویں منے دے ہو، یہ ہاتھ کھڑا تھی میں کرن دے ہو جی میں کوئی مطلب ہے کوئی چاول منڈی دے مطلب کیویں منے دے ہو سمجھاؤ میں کو، یہ کیجرہ کوڑے جو منے دے ہیں میں کو سمجھاؤ تو صحیح کیویں منے دے ہو، نبی کریم علیہ السلام میرے دیکھو کوئی اٹھے نہ ہلے چلے نہ بس میں جلدی بات مکیسا لیکن دیکھنا میرے لونٹیاں تے نوکر تقسیم بیٹھے کریں تھے حضرت فاطمہ تزارہ جنت دے عورتاں دی سردار میرے نبی کریم دی دھی آئی دھیری تے ظلم کرنا لے جے دھی نال پیار دا انداز دیکھنا ہوئی
آمنہ دے لال دی زندگی پر جنہاں نے اپنے دھیری نال پیار کرن دا حق ادا کیتائی جڑے ویلے میرے نبی کریم دی وفات پئی تھیندی آئی آپ وفات تو پہلے حضرت اماں عائشہ کو آدن میری زندگی پتہ نہیں وفا کرے نہ کرے عائشہ ایک کام کر جی سونیاں فرمایا وان پئی میری دھی بیٹی فاطمہ تو زہرہ دے گھر میری دھی کو بھی سدیاں تے میرے ڈوتریں کو بھی سدیاں آخری ٹائم دھی نال پہ مل دن حضرت بی بی فاطمہ آگئن میرا حسن آگئے کھٹڑے تے چار پائی دے سجے پاوے نال حسن بن علی کھڑے ہن تے کھبے پاوے نال حسین پاک کھڑے ہن تے بی بی فاطمہ بیٹھی آئی میرے نبی سجے ذرا میرے ایک اپنی دھی دے کانے چ کچھ علائنے تے اچانک حضرت فاطمہ دے اکھاں وچوں آنسو آ گئے رومن پے گئی دھی ماموری والے اہل حدیثاں دے طالب علم دے اے جملے ضائع نہ کرائے اللہ دی قسم چا کے آلاں دھی روے باپ برداشت نہیں کرے گا تے اون باپ دا نام محمد کریم علیہ السلام ہے اللہ دے نبی اپنی دھی دیاں ہنجوں برداشت نہ کرے نیان اے ظالم کیو جیاں باپ ہے جیڑا اپنے دھیری کو آپ کھلے ماری راوے جیڑا آپ اپنے دھیری کو چاٹا ماری راوے میرے نبی ڈٹھے جو فاطمہ رون دی پئیے آپ نے سجے والکان اپنے منہ دے قریب کیتے نے وط جملے علائنے وال حضرت فاطمہ کھلن پائے گئی بعد اچ کہیں پوچھا جو کیا کیا بابے رومن پائے گئی آمیں کیا ہاتھ کو بابے تیرے وال کھلن پائے گئی آمیں آکھن لگن میرے بابے میں کو پہلے آکے فاطمہ تیرے یتیم تھیون دا ویلا آگئے تیرے جدا تھیون دا ویلا آگئے میں انہیں ونجن اللہ تے بس میرے ہوتے موت ونا لیے میں برداشت نہیں کر سکی بس میں رومن لگ گئیاں تے جڑے ویلے رونیاں میرا رومن تے ابے جی کو برداشت نہیں ہویا والے سجے نے سارے کے کانے چاکھنے فاطمہ روندی کیوں آئی قیامت علی دین جڑے ویلے اللہ سجنے کو ملے سی اون ویلے سب تو پہلے میں محمد پاک کو اللہ تیرے نال ملوے سی میں تیری انتظار چوزوں تے تو میری انتظار چوزیں دھیری نال پیار میرے نبی نکرانیاں ونے دے بیٹھے ہیں لونڈیاں ونے دے بیٹھے ہیں غلام ونے دے بیٹھے ہیں حضرت فاطمہ آگئن آجن اممہ جان اممہ عائشہ جی تھی فاطمہ ابا جی کتھائن ابا جی نکرانیاں ونے دے پین اچھا میں آئی ہوں میرے ہتھیں تے چھالے پائے گئن کام کر کر کے میرے ہتھیں تے چھالے پائے گئن پانی آپ ڈھون دیاں پانی چاچا کے مجھے تے کلھے پائے گئن اچھا وال کیا کرنے اممہ جی جڑے ویلے بابا جی آوین اکھائے فاطمہ تری تھی آئی تے آدھی آئی ایک نوکر دے ہو چا جڑا پانی ڈھو اندر آسی ایک نوکرانی دے ہو چا جڑی گھر دے کم کرویں دی راسی تو ادا احسان ہو سی اللہ دے پاک نبی جڑے ویلے شام دے ٹائم اپنے گھر آئے فرمیدن عائشہ کوئی آیا گیا جی اللہ دے نبی توڑی تھی آئی سنو ماموریے چاونا لے ہو کاری زہد صاحب دی دعوت تے آونا لے ہو اہل حدیثیں دے پروگرام تے آونا لے ہو امن دی دعوت سکون دی دعوت تہذیب دی دعوت عمل دی دعوت اخلاق دی دعوت ہوب دی دعوت عقیدت دی دعوت بیٹھا دینا کوئی جھیڑا نہیں کوئی جھگڑا نہیں اپنے وسیب دے ٹھرن دے ذریعے بیٹھا دسینا وطن دے سکون دے سبب بیٹھا دسینا اللہ دے پاک نبی توڑی تھی آئی حضرت اممہ عائشہ فرمیدن جڑے ویلے میں بی بی فاطمہ دا ذکر کیتے سارے نبی ذرہ بھی نہیں بیٹھے جلدی نال اٹھی گئن ہمیں جلدی نال گئن ونج کے بی بی فاطمہ پاک دا دروازہ کھڑ گئے نے اجازت کے دن حضرت فاطمہ پاک باہر آیا جی ابا جی کی میں آئے ہوں میں کوئی صدقنو آپ نے فرمائے میری دھی ذرا ہاتھ اورتے کر اپنے ہتھیں تے ڈٹھے نے چھالے پائے پیان امام کائنات نے
اپنی دھی دے ہتھیں کو اپنے ہونٹاں دے قریب کیتا تے اپنی زبان نال بوسا دیتا کیا قربان ہے بیٹی دا ہاتھ کتنا عظمت والا ہے میں قربان کیوں نہ تھیاں بی بی فاطمہ پاک دے ہتھاں تے بی بی فاطمہ پاک دے متھے تے جیندے تے محمد کریم بوسا دینا آئی اللہ دے نبی بوسا کھڑے رہنے ہیں آذرہ سن محبت تک کرنے ہو بی بی فاطمہ نال عمل کون کرے سی بی بی فاطمہ دے پتریں دے ماتم تک کرنے ہو لیکن اما فاطمہ دے عمل کون منے سی عمل اگر کرنا چاہنے میرے نبی پاک نے فرمائے فاطمہ میں اگر چاہواں تو تے کو نوکر بھی دے سکتا ہوں لونڈی بھی دے سکتا ہوں لیکن نہیں ملے ہو سکتے نوکر بھی تھک ونجے تے لونڈی بھی تھک ونجے تے تو بھی تھکی پئی ہوئے آتے کو میں ایک تعلیم لینا جی ابا جی کیا تعلیم اہل تشیع اے سنیو سارے روڈے کو بلاک ودے کریں لے ہو نعرے ودے مریں لے ہو احتجاج ودے کریں لے ہو ریلیاں ودے کر دے ہو چلوس ودے کر دے ہو تو سارے نعرے ودے مریں لے ہو یار تو آدھے اگے طالب علم ہاتھ بد کے آدھے ایمیں کون کرے سی جیمیں حضرت فاطمہ کریں جان اللہ دے نبی فرمائے میری تھی جیڑے ویلے تھک ونجے جیڑے ویلے تھک ونجے کام کر کر کے تھک ونجے تیتری واری سبحان اللہ تیتری واری الحمدللہ چوتری واری اللہ اکبر پڑھیا چا کر تے اپنے ہاتھ تے پھونک ماری چا کر تے ہتھیں کو جسم تے پھیریا چا کر اے جنت عورتاں دی سردار اے اہل بیت دی چشم و چراغ اے میری بطول فاطمہ اے ذکر کرن تیری ذمہ داری ہے تے اللہ پاک تیرے تھکیڑے دور فرما لے سی کون تھی سی این بی بی علی کار تیتری واری سبحان اللہ بی بی پڑھ دی آئی اہل بیت دی عظمت بیان کرنے ہیں بی بی فاطمہ پاک دی عظمت بیان کرنے ہیں تے بی بی دی تعلیم ہے تیتری واری سبحان اللہ تیتری واری الحمدللہ میں تا کالج تویز پاتا ہویا ہے میں تا بی بی دا منکر تھی ہوں میڈا تا لوگیں دے ہوتے عقیدہ ہے پٹھی کنی تے عقیدہ ہے میڈا تا درختیں تے جنیں تے تعویزیں تے عقیدہ ہے میں کتھا بی بی فاطمہ پاک ہوں میں تا امام زامن مننا میں تا کالج کپڑے بہتا لیراں بہتا ہتھیں تے گانے بہتا میں تا گھنگار پہنا میں تا پیریچ پہنا میں تے آدھا فلانا بھی بہوں پوچھتے فلانا ہی اوے بی بی فاطمہ پاک دا نانا لجا اگر اہل بیت دے نا کو بیان کریں اپنی زبان تے والدان دی تعلیم کو اپنے جسم سے نافذ کر حضرت حسن حسین دی تعلیم ہے وہ حرام دے نیڑے نہ گئے ہیں بی بی فاطمہ پاک دی تعلیم ہے اوہ میاں ہر ویلے اللہ دا ذکر اپنی زبان نال کیتا کرو اللہ تواڈے جسم دے تھکیڑے دور کر دے سے کوئی ہے جڑا ذکر کرے کہے نا اے تواڈے ذمہ مولوی صاحب اوہ بی بی فاطمہ پاک دا ذکر ساڈے ذمہ تے باقی تواڈے این تے نہیں کرنا این تے نہیں کرنا حضرت فاطمہ فرمینن میں وال ساری زندگی جے تئی مت میں جڈاں دی آپ کولو اے گال سنی می حضرت علی پاک آدن میں بھی تے حضرت فاطمہ بھی اسا کدا ہی تیتری واری سبحان اللہ تیتری واری الحمدللہ چوتری واری اللہ اکبر پڑھن دا ناغا نہیں کیتا کیا نہیں کیتا بولو انہیں پاکیں دی تعلیم کون منے سی ایرے بی گال دساں دی نبی کریم علیہ السلام دے صحابین جن دا نام ہے حضرت حسن کیا نام ہے بولو یار بولو بولو حضرت حسن دے بارے ہن میرے دیکھ ذرا حضرت حسن دے بارے میرے نبی سی فرمائیں ھذا سید اے سردار ہے میرا پتر یہ گال تے سنو جا چلا اے کون ہے وہ سرداریں کو مننا لے ہو اے کون ہے کھوسے سردار حسن لگاری سردار حسن انس خان سارے سردار ہیں افضل خان سردار ہیں تساں سارے سردار ہو لیکن سردار دی تعریف حدیث اچ میرے نبی کیتی ہے آنکھوں تا سنا چھوڑا سردار آدھے کہ کوئی جنہاں چار چیجاں مچھاؤں میں وہ سردار ہے جن دی ولے علی 12 غاز دی شلوار ہوئے وہ سردار ہے جیڑا ڈبل کیبن ڈالے تے ہوئے وہ سردار ہے جیڑا منجھی ڈھکواوے پکڑواوے وہ سردار ہے
میرے نبی سردار دی تعریف کی تھی، ذرا سنی. آپ نے فرمایا حاذا سید، اے میرا پتر حسن سردار ہے. بھی ایک حدیث جو اے جنت دے جوانے دا بھی سردار ہیں دوہائیں. اتھا کیا فرمائے نے؟ اچھا ایڈے کی سنی دل نہ ذرا. اے میرا پتر سردار ہے. نانا جدا کے بھی سردار ہے. اللہ دے نبی کیوں سردار ہیں؟ ووٹ لڑ سی ووٹ. اتھا سارے پاسے سردار ووٹ لڑ دن الیکشن لڑ دن تا. آپ نے فرمایا نہیں. اچھا اللہ دے نبی یہ سردار کیوں ہیں؟ آپ نے فرمایا اے سردار ہیں ان دی وجہ ہے لعل اللہ ان یصلح بین فئتین عظیمتین مسلمین. اے میرا پتر سردار ہیں. اللہ دے نبی کیوں؟ آپ نے فرمایا اے وڈا تھی سی. سنائے ذرا وہ حسن پاک دے نا دے نعرے مارنا لے ہو. اے وڈا تھی سی میرا حسن. اے دو مسلمان عظیم مسلمان وڈے جماعتیں دے درمیان اے صلح کروے سی. ہاں مموریا لے ہو. جڑی گال میں کو سمجھ آئیے جڑا آپس لڑاوے او سردار نہیں. جڑا لوگیں جا منجی چھڑواوے اے سردار نہیں. جڑا لوگیں کے پھتے گھنے اے سردار نہیں. جڑا لوگیں جا فتنے تے فساد دا سبب بنے اے سردار نہیں. اتھا تے شیطانے کو بھی سردار آدن. جڑا شرارتی ہے او بھی سردار ہے. اللہ دے نبی فرمایا اے میرا پتر حسن سردار ہے. ایدی سرداری دی علامتیں اے جڑے ویلے وڈا تھی سی وجہ دو مسلمانے دیاں جماعتاں سن آپس جلڑیاں وجہ سن انہاں دی صلح کروے سی. ایدہ مطلب حسن پاک کو منن اللہ صلح پسند ہو سی. جڑا حسن پاک کو منے سی او پیو پتر دی صلح کروے سی. جڑا حسن پاک دی سرداری دا مننا لائے او خامد بیوی دے درمیان صلح کروے سی. جڑا حسن پاک دی سرداری منے او ہمسائے دی ہمسائے نال صلح کروے سی. جڑا حسن پاک دی سرداری منے او لوگاں دے درمیان صلح کروے سی. جڑا صلح کراوے او سردار ہے. میں حسینی ہاں میں حسنی ہاں میں حسین پاک کو منے نا لیکن میں جھیڑے گھتائی رانا سمجھو میں حسینی نہیں. میں اہل بیت دا محب نہیں. اہل بیت او ہن جڑے جھیڑا مقامنا لے حسن پاک ون جڑے صلح کراونا لے. ایک بھی گال سنی حسن پاک آدن میرے نانا نے میں کو ایک دعا سکھائیے تے آکھے نے وطریں چ پڑھی کر تے میں جداں دی سکھیے وطریں چ پڑھدا. مموری والے میری گال بھلا ہے نا. او حسن پاک نے جیڑی دعا نانے کے سکھیے حسن کو منن والے شیعہ بھی نہیں پڑھ دے. او دعا سنی بھی نہیں پڑھ دے. او دعا بریلوی بھیرا بھی نہیں پڑھ دے. او دعا دیوبندی بھی نہیں پڑھ دے. جنا حسن پاک دی تعلیم جیڑی نبی نے دیتی ہے دعا علی کوئی نہیں پڑھ دا تے حسن پاک کو منن دا تے محبت دے دعوے دا کوئی حق نہیں. تو آکھوں این زمین دے اتے آسمان دے تلے رب کعبہ دی قسم ہے سادے اتے اللہ دا فضل ہے. اہل حدیث و واحد جماعت ہے جیڑی حسن پاک کو نانے نبی پاک نے دعا سکھائی ہے وطریں علی. او اگر این ٹائم کوئی جماعت پڑھ دیئے تو صرف اہل حدیث وطریں پڑھ دے. اللہم اہدنی فی من ہدیت وآفنی فی من آفیت وتولنی فی من تولیت. اے دعا وطرے علی میرے نبی پاک حسن پاک کو سکھائیے. حسن پاک امت کو سکھائیے. جڑا حسن پاک دی دعا پڑھے او یہ سمجھو حسنی ہے او اہل بیت دا محب ہے. جڑا حسن پاک دی سکھائی ہوئی دعا بھی نہ پڑھے نہ اوندا حسن پاک نال تعلق ہے نہ اوندا اہل بیت نال تعلق ہے. سمجھو دوگلی چال والا کھیڑ دے. نا میں پیغام لے منایا سارے دوستیں کو جے فاطمہ پاک دی شان بیان کرنی ہے تو اوہیں وقت بنو بھی سی. آکھیا آنے میرا جنازہ علی رات کو چامی زندگی ہے چی میرے دوپٹے دی طرف کہیں غیر محرم نہیں ڈٹھا. میرا دل لا دے میرے کفن کوئی نہ دیکھے. تو میری بی بی بغیر پوچھن دے اگر ڈاڈی مہارا بازارے چوے میری اگر بی بی گھر دی ساری شاپنگ بازار اچ آپ کرن ونجے تے ایکو آکھاں اے اجاں وی پاکیں کو منے دیے.
اجاں بھی آکھاں میں اگر اپنی بیوی کو با پردہ نہیں بنا سکدا تے میں اہل بیت کو منے نا میں اگر اپنی دھی دا پردہ نہیں کرا سکدا تے میں پاکے کو منے نا میرا بھرا نا ای نہ کرو وے اللہ دا نا ہی وے ای نہ کرو قیامت لڑی اے نہ ہوے بی بی فاطمہ پاک دا ہاتھ ہوے تیرا میرا قربان ہوے دسا کیا جواب دے سے حسن پاک حسین پاک دا ہاتھ ہوے تیرا میرا قربان ہوے اگر تعلیم حسین پاک دی مننے کربلا دے میدان 70 تن انہیں شہید کروائیں اللہ دے علاوہ کہیں غیر دے نا دی حسین پاک دے اہل بیت دے کہیں جوان نے مدد نہیں منگی مدد نہیں منگی اللہ دی قسم حسینی بڑھو اہل بیت دی محبت اپنے اس پیدا کرو تے جڑے ویلے بی بی فاطمہ پاک دی شادی پہ تھی دی آئی نا میرے نبی فرمائے ایمن میری دھی دی تیاری کرا کے میں کوئی اطلاع دینی میں آپ اپنی بیٹی کو رخصت کرے سا تھوڑی دیر دے بعد اطلاع ملیے کوئی عورتہ نہیں کوئی ترمتی نہیں کوئی چکر نہیں کوئی مہندی والا بھوگ نہیں کوئی چنی پواون والا چکر نہیں کوئی رولا نہیں کل ہی ایمن جیڑی جنت دے عورتیں دی سردار کو تیار پہ کرویں دیئے پیغمبر دے حکم تے اے شادی کون منن تے تیار ہے اہل بیت دا دعوے دار یا صحابہ دی حب دا دعوے دار جے فاطمہ تو زہرا دی طرح اپنا دھیری ریوے پر نہ سکدے تو آکو کوئی حق نہیں کلیے بزاریں جو بی بی دا نا گھنو جے بی بی دی شادی دی طرح اپنے شادیاں نیوے کرے دے کوئی حق نہیں تو آکو بی بی دا پاک نا اپنی زبان تے گھنن دی کوئی ڈھول نہیں کوئی کنجر پونا نہیں پیار دی شادی ہے سکون دی شادی ہے کوئی ہوائی فیرنگ نہیں کوئی پیسے اچھلن دا پروگرام نہیں ایمن سنیا بھیجیں دیئے تواری دھی تیار تھی گئی کپڑے چنگے پاکی دن سے کوئی میک اپ والا چکری کہنا میرے نبی صحیح آئین جے میڈو دیکھ سینتا تڑا ایمان تھر سے سیرتے ہاتھ پھیرے نے ایمیں ہاتھ آجاں پورا کہنا پھریا بی بی فاطمہ تزارہ دے اکھاں وچوں آنسوں ٹور پہ میرے نبی سی فرمیندن دھیئے تیرے رومن دی وجہ کیا ہے آکھن لگیے بابا جی میں کو میری اماں ختیجہ یاد آ گئی ہے آج او ہویا میری تیاری کراویا آپ اپنے ہتھے نال میں کو رخصت کریا میرے نبی صحیح بھی اماں ختیجہ دا نام سن کے رو پین تے آپ نے فرمائے فاطمہ ختیجہ ہی آئی ختیجہ دا مقابلہ کوئی نہیں کر سکتا فاطمہ میں کوشش کی تیئے تے کو تیری اماں دا پیار بھی دے ہوں تے کو تیرے بابے دا پیار بھی دے ہوں تے جڑے ویلے تو اندیوں میں اپنی جات اٹھی کھڑ دام تے کو بلہ نام تاکہ تے کو تیری اماں دی یاد نہ آوے تے محبتاں یاد نہ راوین جڑے ویلے اندیاں میں ساریاں دے سامنے میں تلے متھے دا بوسا گندام تے میں متھے تے ہاتھ پھریں دے کھڑیاں تے آدھے کھڑیاں میں کوئی جہیز نہیں دے سکدا فاطمہ میرے کے کشے کہنے ایہا نصیحتی بھی ساری زندگی اپنے شوہر علی پاک دا دل نہ دکھاویں اگر تے علی دا دل دکھایا تو سمجھو میں محمد کریم دا دل دکھے سے آو اپنے شوہریں دے سامنے نا فرمانی کرنا جامعیاں بیبیاں اگر فاطمہ پاک کو منے جوے تے فاطمہ پاک دی نصیحت کیوں نوے منے جاں اگر فاطمہ پاک دے محبت دا نعرہ مرے جوے تے ان دی تعلیم کیوں نوے منے جاں فرمائے نے فاطمہ علی دا دل نہ دکھاویں ساری زندگی علی دا خیال کریں علی دا خیال کریں اے میرے نبی رخصت کر دیتا علی پاک اللہ میں تے نہیں ہے سب اللہ بھی نال کوئی
کہنا رشتہ دار بھی نال کہنان حضرت علی پاک باہرن ابو بکر عمر نکاح دے گوان آپ میرے نبی اپنی تھی کو اپنی حویلی وچوں گھنائن آ کر کے فاطمہ تا زہرا دا ہاتھ حضرت علی دے ہاتھ چڑھتے نے کونے جڑا بی بی کو مننے تے رخصتی میں کرے اپنے بالیں دی جی میں بی بی کائنات دی رخصتی پئی تھیندی ہے کیڑا ہے جڑا اہل بیت دا دعوے دار ہے تے رخصتیاں ایویں کرے جی میں اہل بیت دی اماں دی رخصتی پئی تھیندی ہے ہی واسطے اللہ قرآن چاہتے دنیا کائنات والے ایمان اپنا ایویں بناؤ جی میں اہل بیت دا عمل اپنا ایویں بناؤ جی میں صحابہ دا کردار اپنا ایویں بناؤ جی میں نبی دے خاندان دا نبی دے یاراں دا اگر انہیں دی طرح عمل تے ایمان چا بنے سو میں اللہ تو کو ہدایت نصیب کر دے سو وآخر دعوانا الحمدللہ رب العالمین اللہ